حضرات صرف 10 منٹ واسطے 10 منٹ واسطے جڑا بندہ جناب 24 گھنٹے دے اندر 10 منٹ رب دی کتاب نو نہیں دیندا جناب جڑا 24 گھنٹے تو بعد توجہ دے نال ذرا بات نو سنیا جے اے جناب بات سن کے اے بات لوگاں تک پہنچانا تواڈے ذمے میں کیونکہ میں تانوں دسن دیا تہاڈا حق بندا سن کے لوگاں تک اگے پہنچانا کیونکہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس بندے دا چہرہ اللہ پاک تر و تازہ رکھن گے کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن کئیاں لوگاں دے چہرے کالے ہون گے کئیاں لوگاں دے چہرے چمکدار ہون گے فرمایا جنہاں لوگاں دے چہرے چمکدار ہون گے انہاں وچوں ایک بندیاں دی نشانی اے وی ہے فرمایا سمی اللہ مقالتی فرمایا جس بندے نے میری ایک گل سن لئی میری ایک حدیث سن لئی قرآن پاک دی ایک آیت سن لئی او دے کول علم ہے ایک آیت دا علم ہے یا جناب ایک حدیث دا علم ہے فرمایا انہیں اگے لوگوں تک نہیں پہنچایا کل قیامت دا دن ہوئے گا تیرا چہرہ کالا ہوئے گا اگر اپنے چہرے نو قیامت والے دن چمکدار بنانا چاہنے تے پھر جڑا تواڈے کول علم ہوئے اگے لوگاں تک پہنچانا تواڈے ذمے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن نے میری ایک حدیث نو یاد کر کے اگے لوگاں تک پہنچا دیتا اللہ پاک او دا چہرہ کل قیامت دن تر و تازہ رکھن گے سبحان اللہ اللہ اسی تیرے حضور دعا کرنے اللہ کل قیامت دن انہاں لوگاں وچ اللہ شامل فرما لئی جنہاں لوگاں دا اللہ چہرے تو تر و تازہ رکھیں گا اللہ اکبر کبیرہ حضرات اوذرا غور کرتے جایا توجہ کرتے جایا جی جڑا بندہ 24 گھنٹے دے اندر 10 منٹ اللہ دی کتاب نو نہیں دیندا او دے پیدا ہون دا کوئی فائدہ نہیں کیونکہ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون سبحان اللہ فرماتے ہیں لوگوں دنیا دے اندر زندگی بسر کرنے والوں اور لوگوں دنیا دے اندر جناب کھیلن والے ہو دنیا دے اندر مصروف ہو کے رہ جان والے ہو فرمایا میں تانوں اس واسطے دنیا تے نہیں بنایا اس واسطے دنیا تے تانوں پیدا نہیں کیتا کہ تسی جناب صرف کماؤ تے کھاؤ صرف اپنے بیوی بچیاں دے نال خوش رہو صرف جناب جویں لوکی عام ایک گل کر دینے کہندے نے 4 دن دی زندگی ہے ہس کھیڑ کے گزار لو یار ہسنا کھیڑنا بھی چاہیے لیکن رب دی کتاب نو ٹائم دینا چاہیے فرمایا انساناں تے جناں نو اساں پیدا اس واسطے کیتا ہے کہ اے اللہ دی عبادت کرن اس واسطے پیدا نہیں کیتا کہ تسی رب نو کما کے دیو اللہ فرماندے نے ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون ان الله هو الرزاق ذو القوة المتين اللہ اکبر حضرات اللہ پاک فرما رہے نے پارہ نمبر 26 سے سورۃ ذاریات اللہ اکبر استائیے پارے دی اگوں آیتاں شروع ہو جاندیاں نے اللہ ذل جلال والاکرام نے فرمایا مینوں تواڈے کول کوئی لالچ نہیں تسی مینوں کما کے دیو تے میں جناب استعمال کراں فرمایا نہیں بلکہ میں تے سب تو بڑا رزاق ہاں میں تے سب تو بڑا تانوں دین والا ہاں فرمایا جیڑا بندہ 24 گھنٹے دے اندر اپنے کاروبار نو ٹائم دیندا ہے اپنے کارخانے نو ٹائم دیندا ہے اپنی فیکٹری نو ٹائم دیندا ہے اپنے بیوی بچیاں نو ٹائم دیندا ہے حضرات اپنے دوستاں نو ٹائم دیندا ہے حضرات اپنے موبائل نو ٹائم دیندا ہے لیکن اودی بد نصیبی بدبختی کے رب دی کتاب نو ٹائم نہیں دیندا اودے پیدا ہوندا کوئی مقصد نہیں
اس واسطے آؤ اپنے پیدا ہونے دا مقصد سمجھیے، اپنی تخلیق دا جناب مقصد سمجھیے۔ فرمایا اللہ اکبر۔ تے جناب کئی لوگ پھر گلاں کردے نہ، تے ایک انگریز کہندا ہے مسلماناں نو، کہندا یار جڑا قرآن تسی پڑھتے ہو منوں بھی دیو نا، میں بھی قرآن پڑھا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ذرا توجہ دے نال واقعہ سنیا جے، ذرا جناب غور دے نال بات سنیا جے۔ ایک انگریز کہندا کہ یار او کتاب منوں بھی دیو جڑی تسی پڑھتے ہو۔ انہوں جناب ایک مسلمان نے قرآن دیتا، انہیں جناب ایک سال لایا پڑھن واسطے، پڑھ لیا، پھر کہتا ہے منو او کتاب دیو جدے تے او مسلمانوں تسی عمل کر دیو۔ اللہ اکبر اللہ اکبر۔ دھوکھے، بے ایمانیاں، جناب نفرتاں، شرک، زنا، شراباں پینیاں، جھوٹ بولنا، اللہ دیاں نافرمانیاں کرنیاں۔ انگریز نے آکھیا یہ تے قرآن میں او پڑھیا ہے جیڑی اللہ دی کتاب ہے، ہن منوں قرآن او دیو جدے تے تسی عمل کرتے ہو۔ اللہ اکبر اللہ اکبر۔ یار ڈوب مرن دا مقام نہیں کہ اسی مسلمان ہو کے قرآن دے مطابق زندگی نہ بسر کر سکیے، تے ایک باہروں جناب بندے کتاب نو پڑھ کے، قرآن نو پڑھ کے اے جناب ساڈے تے لیبل لا دین کہ تسی قرآن دے مطابق عمل نہیں جے کرتے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آؤ قرآن